عاشق صاحب مالک مال رزق عزت بخت چ اضافہ فرما حاضرین مجلس دی میرا مالک ہر نیک آرزو پوری فرما بانیان مجلس اور حاضرین مجلس سے مرحومین نو بالخصوص سید عاشق حسین شاہ صاحب نو جبار حضرت امام حسین علیہ السلام وچ بلند مقام عطا فرما الہی ولی الامر سرکار دے ظہور تعجیل فرما انہاں دے قدمیں درجہ شہادت نصیب فرما اللہم صلی علی محمد و آل محمد ایمان والے صلوات پڑھو بچڑے جوائے بلند صلوات پڑھو جو ہر موالی پہ جنت واجب ہو جائے دیکھو بھائی حاضری ہے پڑھنا نہیں حاضری ہے جڑی لازمی ہوتی ہے کوئی پڑھائی شڑھائی والا کھاتا نہیں 9 ہجری 11 ہاڑ سکا سک جی جنگ نو فتح کر کے بیر علم دے قریب ناصر انبیاء علی آن کھلوتا جوانی مانو زندگی دراز ہوئے نعرہ شارہ نمرائے مجمع واپس آ جاوے تمہیں ہاتھ شبائے حیدری یا علی جوانی مانو زندگی دراز ہوئے ایک جملہ بیر علم دا طالب دعا قبلہ اجازت ہے 40-50 ہزار جن میں علی کنے مرالمہ سیدہ جن مولا علی مارنے نہ ہاتھ کچھی آلے نہیں چھڑے دے جنو یقین علی حق کے حیدری یا علی جوانی مانو زندگی دراز ہو دے 40 قدم بیر علم دے قریب علی آن کھلوتا 70,000 جنات دا بارہ لگا ہوئے شرافت نال علی آدھے نسل شیطان اولاد ابلیس امت اساسیل شکر کرو تواڈی ذلیل زمین چ آج محمد علی مہمان کوئی بیٹھے علی دا حملہ سنانا جنو یقین علی حق کے حیدری یا علی جوانی مانو زندگی دراز اجازت ہے میں علی دا حملہ سنا لما کچھی آلے تا سانو لیفٹی نہیں کرا رہے کلا ان بندہ کوٹی پاوے تے نارا نہ مراوے اللہ ہی حافظ ہے کلا اے جا بلند نارا مارو ان نہیں مل کے قرآن پڑھو حیدری نسل شیطان اولاد ابلیس اور سجدہ آدم دے انکاری دی اولاد شکر کرو تواڈی ذلیل زمین چ آج محمد علی مہمان ہیں کونین دے وارث نو مشق آب دی ضرورت ہے یہ مشق لو پانی دی بھر دیو علی دعا کر کے تر جاسی تواڈی نسل دی بربادی دا فی الحال علی دا ارادہ نہیں اپنی تباہی اور آبادی دا پروگرام خود فج کر سو جنات یا علی ایتھاں لکھاں بادشاہین شاپور نزاد بن ماد بن عدنان شاہ روم شاہ پارس سینکڑا بادشاہین ساہدیاں نہیں دیتیاں نازمین جبین اسلام دا قیمتی مال ہیں محمد زور کمر ہیں گھرانے کھردہ تاجدار ہیں منت دی ویتری جید بچا واپس تو جا ساڑھے کل خطرہ نہیں تو بالٹیاں جائے علی آدھے اندھی ماں دے اندھے پتر جیڑے آئین تے ٹول گئے نو فصلی آئین اصلی دا قدم آجا سارے قرآن چا پڑھو حیدری
مولا قبول فرماوے واتی میرا بھرا میرے کم آئے جوانی ہمارے جیڑا یا علی مدد نہیں آتا میں قرآن تے لکھ دینا تو یا حرام زادہ یہ جا بلند نعرہ مارو زلزلہ علی دے نام دا یا علی جوانی ہمانے ہن زمانہ جو مولوی کنے علی دا مقام وج پوچھ دے اے جیڑے بیچارے نو بیوی ٹائم تے تو کر نہیں دے دی اے وظیفے پن پلہ کیا جانے علی کون سیدزادہ اگر علی دا مقام پوچھ نہیں تا کہیں ولی دے بوہے تے جا یہ تیرے ملتان دا کلندر سید حضرت شاہ شمس تبریز سرکار ایک دن قلعے تے کھڑا ایک بجھڑا قریب آیا آدھے تجھو بڑا شمس بن گئے ذرا دسات سید سج کیا ہے سورج کیا ہے ایدی آنکھ کے چاک باقے شمسات خورشید فلک آنکھ سے ترے تاج علی کوئی بیٹھے مجلس جنت بنا منالا دومیں ہاتھ شبائے حیدری علی دے تاج امامت جیڑا گر لگا ہوئے انہی لسک جو پئیے شوا جو پئیے آسمان سے سج بن گئے اب وہ شمسات اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے سڑے سنن دائی صدقے جوانیاں مہنے نہیں جیڑا محتاج علی ہے اچھا نعرہ مارو مجلس جنت بن جاوے یا علی یا علی یا علی جوانی مانو زندگی دراز ہوئے علی آدھے جڑے آئین تے ٹر گئے ن فصلی ہیں اصلی دا قدم آج جائے 70,000 جنات حملے تے جڑیا علی دے خانہ چشم جلوی آنکھ بکھلیا اگر لفظاں دی سمجھ کچھی جنی آمنی تو والدت کہنو دیا جیڑا علی دا نعرہ نہیں مرندہ اللہ دی کنک برباد کر رہے بندہ تا باہر جیڑے نعرہ چمرا الحمدللہ مجلسی ہو گئی شکر بندہ اپنے داڑھی بڑی خطرناک ہے اچھا ایک سلوات کا پڑھو مولا بچنے دے وقت بلند فرما دے چشم علی دی تاب نہ لاکے سارے جن خودی تاہج گئے علی مولا ذوالفقار دی نو کبیر علم دے کنارے جاتے کی علی یاد سلمان جی کل ایمانا کوئی بیٹھے علی دا حملہ سنانا علی آگے سلمان ڈول پیش کر رہا سلمان ڈول دی تالی کھوئچ پایا جنہ رسی کچی ڈول کھوئچ رسی واپس سلمان آدھے سونا سائیں نرمیاں جو ورتیں دا کھنے جن دے پتر فرد آوازے بھی کچھیے حیدری تڑے سنن دائی صدقے جوانی ماں شرافت نال علی آدھے دوسرا ڈول دے تول کے اللہ دے شیر دوسرا ڈول کھوئے جوایا سیدزادہ جینا پھر رسی کتی سلمان آدھے سونا سائیں آج تیرے پانی بھرن دے پروگرام ہی نہیں اتنے تک علوی جلال دا خون علی دی فلک جبین سبغت اللہ دی سرخی بن کے رمک ماری ہائے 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 علوی جلال دا خون علی دی فلک جبین قبلہ سبغت اللہ دی سرخی بن کے رمک ماری علی مولا کھوئے جریچے علی آدھے نسل شیطان اولاد ابلیس آج
سجدہ آدم دے انکاری دی اولاد حجت تمام ہو گئی اگر ہن ڈول نال حرکت ہوئی دین سکھا کے چھڑے ساں کلمہ پڑھا کے چھڑے ساں خوہ جا کے دسے سالی میں نارا نمرہ متا سیال جیندہ ول جاوے تواڈے اگر ہن میرے ڈول نال حرکت ہوئی دین سکھا کے چھڑے ساں کلمہ پڑھا کے چھڑے ساں خوہ جا کے دسے ساں علی میاں بابا جی علی تیسرا ڈول پایا جنہ پھر رسی کٹی ماحول تو بے نیاز ہو کے تاہے چاہے چلا دے شیر جنب لایا جوانیاں مہنو حیدری ماحول تو بے نیاز ہو کے پترا جنگی جنہ لیے تو دا ہاتھی نہ پیا چھوڑے گا تکڑا تھی بھائی علی دی تلوار چلے نہ لیے ایک گھنٹہ سکوت معاشر سناٹا خاموشی جمود مرد سانس تک دی آواز نہ آئی سلیمان پاک پریشان ہو گئے کہ لکھاں جنات ہیں اکیلا علی جن مرتضیٰ شاید مولا مردان مارے گئے دوڑیا نبی نو اطلاع کراں چند قدمہ دے گئے یا کارے بارے تاریخ دے قائمہ راسی جو آواز آئیے اللہ اکبر میرا زور ہی ویکھو اپنا نعرہ پچاون ہی ویکھو قبلہ بسم اللہ سید آدھا جنو یقین علی حق کے حیدری نعرہ تکبیر دی گا جائی ہے انہاں قدمات سلمان واپس ولیا آدھے جیندہ تا ہے مصروفہ میرا خیال ہے سارا انعام پہلے ذاکرت مک گئے کے بلائیں اگر میڈے نصیب چویا تا لائے کے ویسا تو سلوات کا پڑھو مولا دیزا پہلا زیلس نیسا حملہ علی کی تھے علی دی شرر بار خونخار تلوار دے جنکار قبلہ خود بیر سنی جن لگے لکھاں جنہ دے سر اڑن لگے تھر ڈان لگے جنہ دن یا علی توبہ یا علی معافی سلمان بیر علم دے قریب آئے آدھے نہیں یا علی ایک حملہ اور ہی کر رہا مردے تا جن پہ آئین سلمان دا کیا بننا ان خسدہ تا رجبانہ کھڑے سید دا کیا جا رہے تھے ایڈا نعرہ مارو نجف تا کلیدہ ساڑھ پہنچ جاوے یا علی جبانی مانو زندگی دراز ہوئے اور جنو جماندرو بیماری علی دے فضائل چنا بولن دی آج اس عظیم دربار چون بندے دی رجبانہ زیارت کر دے مینو اپنی ساتری دے مان نہیں تارے آلے سیدی جوتی چاون تے ناز ہے کیونکہ اپنی ساتھ تے فخر کرنا یہ فعل شیطانی ہے عطائے سادات تے ناز کرنا شکر الہی ہے اس واسطے میں اتنا دعویٰ کیتے جلے دوسرے حملے تے علی آئے اسلے چار بجھڑے جن ہوائیاں اڑی ہوئیاں طاقتاں برباد دل چ بربادی منہ تے دعا دہلیز جلالت تے کھٹنے دیکھ کے نالین دی نوک پھٹ کے آدن سونا سائیں آج مارن دی منت منی ہے یا بخشانی جان لے بسم اللہ مولا تھوڑے پتران دی زندگی دراز فرما دے مارن دی منت منی ہے یا بخشانی جان دیں
کیونکہ میں بانی ہاں گلشن حسین دے بڑے شگفتہ پھول تشریف فرما ہے سکلین اس لفظ دی قیمت نہیں عطا دار علی سیدی دعا دا صدقہ ہے بابا جی پہاڑاں دا وزن تھوڑا ہے دار علی سید دا جملہ زیادہ ہے جلے جنہ کے مارن دی منت منیے یا بخشانی جان دے جلال قدرت نوار کے عطرت بنا کے علی دیو اتری قوم اگر میں علی انتقام تے جڑ جاواں اللہ دے جلال